جناب محترم المقام واجب الاحترام پیر سید تصدق حسین شاہ صاحب، آپ بڑی پیاری اور علمی گفتگو فرما رہے تھے۔ دعا ہے اللہ تعالیٰ آپ کے علم اور عمل میں مزید برکتیں عطا فرمائے۔ ماشاءاللہ، بلا تاخیر بیان ذیشان کے لیے دعوت سخن دینے جا رہا ہوں محترم المقام واجب الاحترام پیر طریقت رہبر شریعت جناب پیر سید ناصر علی شاہ صاحب محبوبی، سجادہ نشین دربار عالیہ حسنین آباد شریف سمندری۔ آپ بیان فرمائیں گے۔ سب دوست محبت کے ساتھ بآواز بلند نعرہ تکبیر۔ دوستو، اس طرح نہیں، دونوں ہاتھوں کو بلند کر کے نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، جیوے جیوے، جیوے جیوے، جیوے جیوے، آستانہ عالیہ موہری شریف، آستانہ عالیہ بایزید شریف، آستانہ عالیہ محبوب آباد شریف، جیوے جیوے۔ ہو اللہ، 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 نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک بآواز بلند۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا۔ صد واجب الاحترام حضور پیر طریقت، رہبر شریعت، منظور نظر حضور خواجہ محبوب الہی، مقبول نظر حضور محبوب الہی، منظور نظر حضور محبوب الہی، پروردہ نگاہ ولایت حضرت قبلہ پیر سید محمد ایوب شاہ صاحب، مدظلہ العالی، زیب سجادہ دربار عالیہ نقشبندیہ مجددیہ محبوب آباد شریف اور راہ طریقت دے ساتھیو، اج دی ایہہ عظیم الشان محفل مبارکہ ذکر خدا بھی ہے اور میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی ہے، اور اوہدے نال نال ذکر امام عالی مقام، اللہ اللہ۔ پروردہ نگاہ حیدر کرار، حق اے۔ جگر گوشہ خاتون جنت، سبحان اللہ۔ سکون رسول رحمت، سبحان اللہ۔ حضرت امام عالی مقام، حضرت امام حسین علیہ السلام۔ سبحان اللہ۔ عزیزان محترم، کیا عجیب بات ہے کہ اس بابرکت محفل مبارکہ دے اندر اللہ اللہ۔ گفتگو دے واسطے جو نوکر حاضر ہویا، اوہ وی محبوب حسین دا پتر ہے۔ ہائے۔ سبحان اللہ۔ اللہ اللہ۔ دوبارہ بولے، سبحان اللہ، اچی آواز رکھ کے۔ اللہ، اللہ۔ جو خادم گفتگو واسطے حاضر ہویا، اوہدے والد دا ناں وی محبوب حسین ہے۔ اللہ اللہ۔ جس بابرکت سید زادے دی صدارت ہے، اوہدے والد دا ناں وی محبوب عالم ہے۔ اوہدے والد گرامی دا نام محبوب عالم ہے۔ اللہ اللہ۔ تے جتھوں فیض چلیا ہے، اوہدا نام محبوب الٰہی۔ توجہ کریں یار، جیہدی نگاہ دا صدقہ اللہ اللہ۔ ایہہ فیض جاری و ساری ہے۔ اللہ۔ اوہدا نام محبوب الٰہی ہے۔ تے فیر مینوں کہن دے، اج دی محفل دسدی پئی ہے، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں۔ سبحان اللہ۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں اور آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ حق ہے۔ اور وہ لوگ، خدا شاہد، قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں۔ اللہ اللہ۔ توجہ کریں یار، اج کوئی آکھے، کوئی اعلان کرے، نوکر مالک دی شان بیان کردا ہے، خادم آقا دی شان بیان کردا ہے۔ توجہ کریں یار، مرید مرشد دی شان بیان کردا ہے، لیکن اللہ دی سونہہ، توجہ کریں، اج کوئی آکھے پیر کامل، شیخ کامل، فخر سادات، حضرت پیر سید محبوب عالم رحمت اللہ علیہ۔ اللہ اللہ۔ کوئی آکھے بھئی اوہ ولی سن تے میں نہیں مندا۔ اللہ، اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نہیں مندا۔ بھئی محبوب آباد والا مرد قلندر، اوہ ولی سی، میں نہیں مندا۔ منا مینوں۔ او کملیا، جے اوہ ولی سی، جے اوہ ولی سی، تے اینوں کی آکھیں؟ توجہ کریں یار۔ توں سمجھیا ہی نہیں، توں سمجھیا ہی نہیں۔ وادی عزیز شریف دے اندر میرے حضور فخر سادات، پیر کامل، شیخ کامل، حضرت پیر سید محبوب عالم شاہ صاحب۔ اللہ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کریں۔ اج تے اسی کاٹن پا کے تے شوں شوں کردے پیراں دے سامنے جانے آں۔ اللہ دی سونہہ، ہوائی چپل پانی تے پا کے وادی عزیز شریف سڑک تے لہنا، لہہ کے چپلی لے کے ایہہ ایتھے۔ اللہ اللہ، اللہ اللہ۔ توجہ کریں یار، ہوائی چپل تے نال غلاماں نے آکھنا، حضور سانوں پھڑا دیو، اسی نوکر جو نال آں۔ آکھیا، نہ نہ، مینوں ایتھے رکھن دیو تے پیروں ننگا جان دیو۔ حضور کیوں؟ آکھیا، سامنے ماہی ویکھ۔ ہائے! سبحان اللہ، سبحان اللہ۔ سامنے میرا ماہی، پیر کامل، شیخ کامل، غوث دوراں، حضور بلال مہروی، حضرت خواجہ صوفی محمد۔ اللہ، اللہ، آمین۔ توجہ کریں یار۔ ہائے، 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 ہائے۔ پیروں ننگیاں، نوکدار پتھر، وادی ازیشی دے پہاڑاں دے نوکدار پتھر پیراں چ چبھنے تے خون نکلنا تے آکھنا، حضور، ایہہ تلیاں چوں خون نکلیا۔ آکھنا، اوئے کملیو، تسی نہ ویکھو، اوہنوں ویکھن۔ میرے ماہی نوں ویکھن دیو، اوہ جاندا ہے، اوہ جاندا ہے۔ توجہ کریں۔ تے کھجور تھلے بہہ کے میرے حضور بلال مہروی نے آکھیا، سید زادیا، جے اینا احترام، اینا ادب کر کے دسے ای، قسم رب دی، توں نہیں، تیری اولاد نہیں، تیریاں نسلاں دے اگے لوک اکھاں نہ وچھاون تے مینوں سوہنا، آمین۔ توجہ کریں یار۔ سائیاں، ایہہ کیویں؟ ایہہ کیویں؟ تے آواز آئی، او بیٹھا ہووے جے شان ہے اگے، کلاں لاہ کے ہار سنگار نچے۔ بیٹھا ہووے جے شان ہے اگے، کلاں لاہ کے ہار سنگار نچے۔ پتھر پگھل کے کیوں نہ ہون پانی، جدوں سامنے یار دے یار۔ یار نچے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پتھر پگھل کے کیوں نہ ہون پانی، جدوں سامنے یار دے یار نچے۔ پر تسی آکھو گے، شاہ جی، سانوں کجھ نہیں ہوندا۔ او کملیو، تہانوں کیویں ہووے؟ لگے تار نال تار تے تان ہوندا۔ ہائے ہائے، لا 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 لا، سبحان اللہ۔ لگے تار نال تار تے تان ہوندا۔ اوہ ناچ کاہدا جو بے تال نچے، او شان ہے اگے بلھا اک نچیا، اگے بلھے دے کئی ہزار نچے۔ آکھے سبحان اللہ۔ اللہ۔ توجہ کریں یار۔ شان ہے اگے، شان ہے اگے بلھا اک نچیا، اگے بلھے دے کئی ہزار نچے۔ جے میرے سید زادے نے اپنے مرشد کریم بلال مہروی نوں راضی کیتا ہے، او جے سید اعوان اگے نچیا تے اج جگ دی اولاد اگے نچیا۔ ہائے ہائے ہائے، آکھے حق۔ ہاں، اللہ۔ ایہہ وجہ کی ہے؟ چنگیاں نال یاری لا لا یار۔ اللہ۔ توجہ کریں یار، چنگیاں نال یاری لا لا۔ ایہہ محفل ذکر امام عالی مقام ہے، کربلا دی زمین ہے، 10 محرم الحرام شریف ہے۔ جنگ زوراں تے، ادھر لکھاں دا مجمع، ادھر 73 نفوس۔ توجہ کریں، اک بندے نے انج ویکھیا۔ ہن چھ چک والے آکھن، اساں سید زادے نوں ویکھیا، مڑ وی سانوں کجھ نہیں ہویا۔ او تہانوں کجھ تاں ہووے جے اتھوں لکھی۔ اللہ اللہ۔ سبحان اللہ۔ بولیں، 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 بولیں یار۔ تے جے اتھوں لکھی گئی تے مڑ توں وی انہاں نال رل کے آکھیں گا، اے تاج مینوں وی پہنا دیو یار، اے تاج مینوں وی پہنا دیو۔ توجہ کریں، اک بندے نے ویکھیا، جدوں چہرہ حسین پاک ویکھیا۔ اللہ۔ کون حسین؟ اللہ، واہ، واہ، واہ۔ توجہ کریں یار، توجہ کریں۔ کون حسین پاک؟ میرے رسول رحمت نے فرمایا، حسین منی وانا من الحسین۔ حسین منی وانا من الحسین۔ توجہ کریں یار، تے جیہدے بابے لئی فرمایا، علی مع القرآن والقرآن مع علی لا یفترقان حتی علیہ یرد الحوض۔ فرمایا، علی نوں قرآن توں دور کر کے نہیں سمجھیا جا سکدا۔ صدقے جاواں تہاڈی سبحان اللہ توں۔ ایہو جہی آواز ہسپتال چ ہوندی، ہسپتال چوں۔ جیہڑی تہاڈی آواز، اچی آواز نال آکھو کہ سبحان اللہ۔ قسم رب دی، میرے رسول دا فرمان ای، علی پاک، جتھے تیرا ذکر ہووے نا، تے متھے تے انج وٹ پے جان، سمجھیں او اپنا نہیں۔ جتھے متھا کھل جائے، او سمجھیں علی دا نوکر۔ حق اے، اللہ، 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 سبحان اللہ، حق۔ اللہ۔ گوانڈ ویکھ کیہدا متھا کھلدا ہے تے کیہدا انج ہوندا ہے۔ تے جیہدا کھل جائے، سمجھ لئیں، او سیداں دی نوکری کرن والا ای یار۔ اللہ، ہاں۔ جدوں اوہنے چہرہ ویکھیا نا، اس ہزاراں دے لشکر چوں نکلیا، نکل کے قریب آیا، پیراں نوں تے ہتھ رکھیا۔ توجہ کریں۔ ہتھ رکھ کے عرض کیتی، سوہنا حسین، میں نوکر بن سکنا، میں خادم بن سکنا، میں غلام بن سکدا؟ میرے حسین پاک نے آکھیا، گھبرا نہیں، ہم سے قطرہ کوئی مانگے تو گوہر دیتے ہیں۔ ہم سے قطرہ کوئی مانگے تو گوہر دیتے ہیں، ہیں سخی ابن سخی بات پہ سر دیتے ہیں، پیٹ سائل کا فاقوں کا وہ بھر دیتے ہیں، یہاں تو زر دیتے ہیں، فردوس میں گھر دیتے ہیں۔ اللہ، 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 سبحان اللہ۔ توجہ کریں یار، توجہ کریں۔ آ جا، ساڈے بوہے کھلے نیں۔ آ گیا۔ کچھ دیر گزری، عرض کردا ہے، حسین پاک، جے حکم ہووے تے میں جنگ واسطے جاواں؟ فرمایا، جا، ایہہ عظیم شہادت، ایہدے توں تینوں حسین روک نہیں سکدا۔ جا شہادت پا۔ چلن لگا۔ اس 73 نفوس دے وچ صحابہ وی موجود سن۔ صحابیاں نے عرض کیتا، یا حسین پاک، اینوں رہن دیو، ہلے جنگ شروع ہوئی اے، شاید جنگ ہوندیاں ہوندیاں ظہر دی نماز the time ہو جاوے۔ توجہ کریں یار، ظہر دی نماز دا وقت ہو جائے، ایہہ تہاڈے پچھے نماز پڑھے، فیر شہید ہووے، اینوں مقام مل جاوے، شان مل جاوے، مرتبہ مل جاوے۔ میرے حسین پاک نے مسکرا کے فرمایا، اوئے کملیا، جے نماز پڑھ کے ایہہ شہید ہویا، لوکی آکھن گے، اوئے حر نوں۔ اللہ، اللہ۔ لوکی کہن گے، حر نوں نماز نے بخشایا۔ میں نماز توں پہلے اینوں بھیجنا چاہنا، شہید ہو جاوے، پتہ لگے حر نوں نماز نے نہیں، حسین دی محبت نے۔ حق، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ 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 تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا؟ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا؟ تو نے خرید کر مجھے انمول کر دیا۔ حر جا، حر گیا۔ لمبی گفتگو ہے۔ حر شہید ہو گیا۔ حر دے پیشانی چ، متھے چ تیر لگا۔ حر نے آواز دتی، حسین پاک، اس تیر نے تکلیف دتی ہے۔ میرے حسین پاک نے اپنے اس پیارے ہتھاں دے نال تیر کڈھیا۔ جدوں تیر کڈھیا نا، خون دا اک فوارہ نکلیا۔ حسین پاک نے انگوٹھا رکھیا، خون رک گیا، پھر چکیا، خون نکلیا، پھر رکھیا، خون رک گیا، پھر چکیا، خون نکلیا۔ میرے حسین نے فرمایا، حر ٹھہر جا۔ اللہ۔ چھ چا کریو، میرا پندھ بڑا ہے تے میں دکھ لے کے جاواں گا بھئی تسی بولے کوئی نہیں۔ توجہ کریں یار۔ بار بار انگوٹھا رکھدے نیں، خون رک جاندا ہے، چکدے نیں، خون نکلدا ہے۔ میرے حسین پاک نے اپنی جیب چوں رومال کڈھیا۔ ایتھے اوہی بولے گا ای جیہڑا اہل بیت دا نوکر ہے۔ سبحان اللہ۔ اینوں کی کہندے نیں؟ مینوں تہاڈا نہیں پتہ، ساڈی سمندری چ اینوں دستی رومال کہندے نیں۔ دستی رومال میرے حسین پاک نے کڈھیا، کڈھ کے اس طرح کر کے ایہہ حر دے ایتھے۔ اللہ، اللہ۔ 45 سال ہو گئے مینوں خطابت کردیاں، میں گل سمجھا کے جاواں گا تینوں یار۔ ہائے، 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 اللہ، اللہ، جیو۔ تے میں نوکری کرنا وادی آلے بادشاہ۔ اللہ، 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 سبحان اللہ۔ اللہ، سوہنا، ہادی، اللہ، سوہنا، سوہنا، اللہ، ہادی، اللہ۔ توجہ کریں۔ بھاویں 10 وی خطیب ہون نا محفل وچ، جتھے میں نہ جاواں، میرا سوہنا آہدا، "شاہ جی توں کیوں نہیں آیا؟" حضور، ایہہ وجہ، میں کوئی اپنی پریشانی دساں نا، تے میرا مالک مینوں کہندا اے، "شاہ جی خطیب تے آئے سن، پر اوہ خطیب لوکاں دے سن، میرا تے توں سیں۔" ہائے ہائے ہائے، اللہ اللہ، حق، جیوے جیوے۔ مرشد جیوے۔ جیوے جیوے۔ مرشد جیوے۔ جیوے جیوے۔ مرشد جیوے۔ محبوب الٰہی، محبوب الٰہی، جگ دا ماہی۔ محبوب الٰہی، جگ دا ماہی۔ محبوب الٰہی، جگ دا ماہی۔ جیوے جیوے۔ مرشد جیوے۔ جیوے جیوے۔ مرشد جیوے۔ اللہ، اللہ، آمین۔ توجہ کریں۔ دستی رومال انج بنھیا، خون رک گیا۔ میرے حسین پاک نے فرمایا، حر دی زبان کمدی پئی اے، جاں کنی دا وقت اے، جان پئی نکلدی اے۔ حر صدقے جاواں تیرے جان نکلن توں، اوہ جیہدی جان پئی نکلدی اے تے سامنے حسین دا چہرہ اے۔ یار کیا مقدراں دے ناز کریے۔ آیا سی تے حر سی، آیا سی تے حر سی، ہتھ بنھ کے نوکری کیتی۔ ہن جیہڑا حر آکھے، اوہ بے ادب ہوئے گا۔ اوئے حضرت حر۔ واہ واہ، بے شک، حق۔ حضرت حر۔ اوئے حضرت کیوں؟ تے آواز آئے گی، کھس کھس جناں قدر نہ میرا، میرے صاحب نوں وڈیائیاں، او میں گلیاں دا روڑا کوڑا، محل چڑھایا سائیاں۔ میرے حسین پاک نے رومال بنھیا، فرمایا، حر، جا، تیرے جنتی ہون دا سرٹیفکیٹ دے دتے۔ توجہ کریں یار، توجہ کریں، توجہ کریں۔ حر نے حسین پاک دے چہرے ول ویکھ کے عرض کیتی، حضور کیویں، کیویں؟ فرمایا، ایہہ دستی رومال، ایہہ عام نہ سمجھیں، ایہہ رومال میری ماں خاتون جنت اللہ، اللہ، اللہ۔ فاطمۃ الزہرا، رسول اللہ دی بیٹی، میری والدہ کریمہ فاطمۃ الزہرا نے اپنے ہتھاں نال ایہدے تے پھل کڈھے نیں تے کڈھ کے مینوں پتر ہون دے ناطے نال گفٹ دتا اے، تحفہ دتا سی۔ ایہہ رومال میں سنبھال کے رکھیا سی، حر تیرے متھے تے بنھ کے تینوں بھیجن لگا آں۔ کل قیامت والے دن جدوں اللہ کریم دے سامنے حاضر ہوویں، تینوں کہن دی لوڑ نہ پوے، اوئے آواز آوے، اہل بیت دا نوکر آ گیا اے۔ اللہ، اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اللہ۔ اہل بیت دا نوکر آ گیا اے۔ توجہ کریں یار، توجہ کریں، توجہ کریں۔ 72 فرقے، 73 فرقے، جنے وی ہون، کوئی دیوبندی اے، کوئی وہابی اے، کوئی شیعہ اے، کوئی سنی اے، کوئی بریلوی اے، لکم دینکم ولی دین۔ اوہنوں اوہدا دین مبارک، اسی کسے نوں کجھ نہیں کہندے۔ پر ہر اک دا سوال کی اے؟ اوہ کہندا اے، میں مر کے جنت چاہنا۔ یار، بڑی گل، بڑی گل جے سمجھ۔ واہ واہ، بے شک۔ ہر کوئی اعلان کردا اے، مرن توں بعد جنت چاہنا، جنت چاہنا، جنت چاہنا۔ او کملیا، محبوب آباد والے سید دا ایہہ تے اعلان ای، تے جے جنت چاہنا اے، تے جنت چاہنا اے، تے ہن جنت والیاں نال پیار کر لے۔ اللہ، سبحان اللہ۔ اللہ۔ سبحان اللہ۔ ہن پیار قبلہ صوفی صاحب جنہاں نے محفل سجائی ہے، ایہہ صوفی صاحب نے لنگر پکایا ہے۔ محفل جو ختم ہووے تے مینوں آکھن، "شاہ جی، توں سیداں دا بال ایں، انج کر، لنگر تقسیم کر دے۔ ایہہ بندے آئے نیں محفل میلاد والے، ذکر حسین سنن والے، ایہناں نوں لنگر ونڈ۔" میں لنگر تقسیم کراں، وچوں اک بھائی اٹھے، اوہ جا کے صوفی صاحب نوں آکھے، "صوفی جی، لنگر دیو۔" اوہ آکھن، "لنگر تے ہے میرا سی، پر میں شاہ جی نوں دتا ہے، تقسیم کر۔" ہائے ہائے ہائے۔ چھ چک آلیو، جے ہلے وی نہ سمجھ آئی تے مڑ سمجھ آؤنی نہیں تہانوں۔ لنگر میں پکایا سی، پر میں شاہ جی دے حوالے کیتا ہے بھئی تقسیم کر۔ اوہ شاہ جی تقسیم پیا کردا ہے۔ ایہہ بھائی آکھے، "نہیں، میری تے شاہ نال 7:51 ہے، میں اوہدے کولوں لنگر نہیں لینا۔" اوہ آکھے گا، "میری مجبوری ہے، میں لنگر اوہدے حوالے کر دتا ہے، ہن اوہ تقسیم کردا ہے، توں لینا ہے تے اوہدے کولوں لے، میں نہیں دے سکدا۔" او کملیا، اسی کدوں کہنے آں او جنت کسے ہور دی اے؟ جنت رب دی اے، پر اللہ دی سونہہ، اوہنے پاکاں نوں ویچ دتی آ۔ ہائے ہائے ہائے۔ حق ہو، اللہ، اللہ، سوہنا، ہادی، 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 اللہ۔ تاں جا کری مولوی آکھے، "میں تو جنت لوں گا، جنت لوں گا۔" کملیا، جے جنت لینی آ تے مہر علی نے لاؤنی آ۔ ہائے، ہائے، سبحان اللہ۔ حیدر، حیدر۔ ہاں۔ جنت لینی آ، مہر علی نے لاؤنی آ۔ شباب اہل الجنۃ، جنتی جواناں دے سردار حسن و حسین نیں۔ بے شک۔ تے اج بنا لے، اسی ایہی تے کہنے آں، آج لے ان کی پناہ۔ اللہ، سبحان اللہ۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے، کل نہ مانیں گے، قیامت میں اگر مان گیا۔ جدوں لتر پینے اودوں تے مولوی جی مننا ہی مننا ہے۔ او بول تے سہی یار۔ اللہ، اللہ، اللہ۔ جے لتراں نال منیا تے کاہدا منیا؟ اج من لے، اج۔ قیامت والے دن اعلان ہوئے گا، جبریل امین، نقیب محفل، اللہ کریم صدارت دی کرسی تے۔ توجہ کریں یار، تیرے سمجھان لئی، 1.25 لکھ انبیاء علیہم السلام، جیہدے وچوں 313 رسول، 1 لکھ کم و بیش 24,000 پیغمبر، جم غفیر، قیامت برپا، اعلان ہوئے گا۔ اللہ پاک، آدم دی بیٹی میدان قیامت چوں گزرنا چاہندی ہے۔ اللہ پاک فرمائے گا، گزر جائے۔ نوح دی بیٹی گزر جائے۔ موسیٰ دی بیٹی گزر جائے۔ یعقوب علیہ السلام دی بیٹی گزر جائے۔ ہر نبی دا اعلان ہوئے گا۔ اللہ پاک فرمائے گا، لنگھ جاؤ۔ میدان قیامت ہے نا، روز محشر ہے نا، لنگھ جاؤ، لنگھ جاؤ، لنگھ جان، لنگھ جان۔ جبریل اعلان کرے گا، اللہ پاک، محمد عربی دی بیٹی گزرنا چاہندی ہے۔ اللہ، اللہ، سبحان اللہ۔ صلی اللہ۔ توجہ کریں، توجہ کریں، توجہ کریں۔ رسول اللہ دی بیٹی گزرنا چاہندی ہے۔ اعلان ہوئے گا، نكصوا رؤوسكم، نكصوا رؤوسكم، اکھاں بند کرو، سر جھکا لو۔ آہا، نظریں۔ بولیں، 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 بولیں یار۔ اکھاں بند، سر جھکا لو۔ اللہ پاک، جے اکھاں بند ہن تے فیر سر جھکان دی لوڑ کیہڑی ہے؟ تے جے سر جھکا لیا ہے تے اکھاں بند کرن دی لوڑ کیہڑی ہے؟ فرمایا، جس سواری تے میرے رسول دی بیٹی خاتون جنت سوار ہوئے گی، جے اس سواری دے کھر تے وی تیری نظر پے گئی تے بے ادب۔ اللہ۔ ہائے ہائے ہائے، اللہ۔ توجہ کر یار، توجہ کر۔ مولوی کملے نے کی سمجھیا اہل بیت کون ہن؟ توجہ کریں۔ جیہدی دنیا وچ جنہوں شان ملے، دنیا وچ جیہدے لئی اہتمام ہووے، دنیا وچ جنہوں پروٹوکول ملے، او بادشاہ دی بیوی، وزیر دی بیوی، چودھری تے ٹوانے دی بیوی۔ او کملیا، جنہوں قیامت وچ پروٹوکول ملے، او فاطمۃ الزہرا ہے۔ اللہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، اللہ۔ توجہ کر۔ اور او قرآن جیہدا اعلان توں کرنا اے، او قرآن پاک وچ 300 آیات مبارکہ حضرت مولا علی دی شان نازل ہوئیاں ہن۔ 300 آیات مبارکہ۔ اور علی پاک نوں کسے نے پچھیا تے میرے مولا علی نے فرمایا، ما من آیۃ نزلت حین نزلت او قد علمت نزلت او باللیل او بالنہار۔ آؤ مینوں پچھو، قرآن دی کیہڑی آیت کدوں نازل ہوئی ہے، کیہدی شان وچ نازل ہوئی ہے، کیہدی مذمت وچ نازل ہوئی ہے، دن نوں نازل ہوئی ہے یا رات نوں نازل ہوئی ہے، مکے چ نازل ہوئی ہے یا مدینے چ نازل ہوئی ہے؟ اللہ، سبحان اللہ۔ تے میرے لجپال نبی نوں سوال کیتا، یا رسول اللہ، تسی علی دے متعلق فرماؤ۔ تے میرے رسول نے فرمایا، علی مع القرآن والقرآن مع علی۔ علی نوں قرآن توں دور کر کے نہیں سمجھیا جا سکدا، قرآن نوں علی توں دور کر کے نہیں سمجھیا جا سکدا۔ لا یفترقان حتی علیہ یرد الحوض، اتھوں تک کہ قیامت والے دن قرآن تے علی اک دوجے دا ہتھ پھڑ کے حوض کوثر تے مینوں ملن گے۔ توجہ کریں یار۔ رومال، گل یاد ہے؟ اینوں خطابت کہندے نیں، جیہڑا اپنے محور دے گرد پھرے۔ رومال بنھیا۔ ہور ایہہ عام رومال نہیں ہوں، ایہہ میری ماں خاتون جنت دے ہتھاں دے کڈھیا پھلاں دا رومال ای۔ سر نال بنھ لے، پتہ لگے توں اہل بیت دا نوکر ہیں۔ 72 تن کربلا دے اندر جیہڑے شہید ہوئے، سب دے سر قلم ہوئے، نیزیاں تے سوار ہوئے، پر حر دا سر کٹیا نہیں گیا۔ مسئلہ سمجھو، حر دا سر کٹیا نہیں گیا، سر دے نال تدفین ہوئی ہے حضرت حر دی۔ کیوں؟ آپ اپنے قبیلے دے سردار سن۔ قبیلے والیاں نے کہیا، خبردار، ساڈے حر دا سر نہیں کٹنا، شہید ہو گیا ہے، ایہہ سر دے نال ہی دفن کرنا ہے۔ کربلا معلیٰ دے اندر حضرت حر دی تدفین ہو گئی۔ وقت گزردا گیا، کربلا دا معرکہ ہو گیا۔ اک وقت آیا، محمود سپہ سالار اپنی فوج لے کے چلیا براستہ کربلا۔ سمجھیں یار، سمجھیں۔ ایہہ وجود ہے نا، تے سپیکر تے میں گل کر سکنا، مولوی بول سکدا ہے، حافظ قرآن پڑھ سکدا ہے، پر صدقے جاواں حسین پاک تیرے توں۔ آہا، واہ واہ۔ ہاں۔ وجود کربلا چ۔ ہائے ہائے ہائے۔ سر نیزے تے وے۔ آہا ہا، اللہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ۔ یزیدیاں آکھیا، اسی چال چلاں گے۔ اوئے کی؟ انہاں آکھیا، سر نیزے تے حسین پاک دا سب توں اگے رکھاں گے تے سب توں اچا رکھاں گے، تاکہ لوگاں نوں عبرت ہووے بھئی معاذ اللہ، معاذ اللہ، ایہہ باغی دا سر اے۔ اتوں آواز آئی، او بے وقوفو یزیدیو، ویکھ لوو، ویکھ لوو، سر کٹ وی گیا، پھر وی سب توں اچا ہے تے سب توں اگے۔ حق، لا لا آواز آئی۔ لا۔ حالات کے قدموں پہ قلندر نہیں گرتا۔ حالات کے قدموں پہ قلندر نہیں گرتا، ٹوٹے بھی ستارہ تو زمین پہ نہیں گرتا۔ ٹوٹے بھی ستارہ تو زمین پہ نہیں گرتا۔ ارے گرتے ہیں بڑے شوق سے سمندر میں دریا، سمندر تو کبھی بھی دریا میں نہیں گرتا۔ آہا، واہ، واہ، واہ۔ ہاں۔ سر کٹ کے فیر وی سب توں اچا اے تے سب توں اگے وے۔ بات کر رہیا۔ محمود گزریا، رات کربلا دے میدان اچ انہیں سٹے کیتا، رک گیا۔ جدوں رکیا نا، اک ادھے سپاہی نوں نال لیا۔ اوہنوں پتہ سی کہ حضرت حر دے سر تے رومال حسین پاک دا ہے۔ اک دو سپاہیاں نال لیا، قبر کھودی، قبر کھود کے حضرت حر دے سر تے رومال بنھیا۔ بولیں یار، بولیں، بولیں، بولیں۔ محمود نے رومال کھولیا، جدوں رومال کھولیا نا، خون دا فوارہ نکلیا۔ فیر بنھیا، خون رک گیا، فیر کھولیا، فیر خون نکلیا۔ توجہ کریں یار، محمود بار بار کھولدا ہے، حر دا خون نکلدا ہے۔ جدوں محمود نہ مڑیا، حر نے انج بانہہ پھڑ لئی۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ ارے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ تے میرا ہم نام اک ناصر چشتی صاحب ہن، انہاں نے آکھیا، زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، نبی کے چاہنے والوں کا کفن میلا نہیں ہوتا۔ توجہ کریں یار۔ حر نے بانہہ پھڑ لئی۔ حر نے آکھیا، محمود، میں جان دے کے رومال لیا ہے۔ ہائے، ہائے۔ بولیں یار، بولیں، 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 بولیں۔ میں جان دے کے رومال لیا ہے، توں ایویں لے چلا ایں؟ توں ایویں لے چلا ایں؟ ایہہ ایتھے بنھ دے، ایہہ میرے حسین دا عطا کیتا رومال اے۔ توجہ کریں یار، توجہ کریں۔ گل اینی آ، سوہنیا، انہاں نال یاری لا کے ویکھ۔ یاری لا کے۔ میں بات عرض کیتی ہے نا، میرے سید زادے نوں جے ولی آکھیں گا، تے جنہیں لکھاں ولی بنائے، کدی سپاہی وی سپاہی بنا سکدا ہے؟ اللہ، اللہ، اللہ۔ نہیں، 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 نہیں بولے۔ ڈنڈی مار گئے ہو، ڈنڈی مار گئے ہو۔ او لنگر خانے قوم، بولو تے سہی یار۔ کدی سپاہی سپاہی نوں پھیتی لا سکدا ہے؟ نہ۔ نہیں۔ یا انسپکٹر لائے گا، یا ایس ایس پی لائے گا، یا آئی جی لائے گا، بے شک۔ یا ڈی I جی لائے گا۔ کملیا، توں میرے سید پاک نوں ولی آہنا ایں۔ ہائے۔ دی سونہہ نہیں، اوہ غوث دا مرید سی آ۔ اللہ، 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 اللہ۔ اللہ۔ سبحان اللہ۔ تے اوہنے اک نہیں، دو نہیں، لکھاں ولی کر چھڈے نیں۔ واہ۔ اوہ ولی گر سی۔ گولڑہ شریف دے اندر پیر کامل، شیخ کامل، فخر سادات حضرت پیر سید مہر علی۔ ہائے ہائے، مہر علی۔ شاہ رحمت اللہ علیہ، آپ دے کول اک غلام محمد ناں دا بندہ آیا۔ اوہنے آکھیا، حضرت، میں بیعت ہونا چاہنا، مرید ہونا چاہنا۔ آپ نے فرمایا، ہو جا۔ اوہنے آکھیا، پر میں چوری کرنا۔ اللہ، اللہ۔ کی کرنا؟ کی کرنا؟ چوری کرنا۔ جیویں سارے نہاتے دھوتے بیٹھے۔ میں چوری کرنا۔ آپ نے فرمایا، فیر جے مرید ہوئے گا نا، تے چوری چھڈنی پئے گی۔ اوہنے کہیا، حضور، ایہہ میرا فعل بڑا پکا ہو گیا ہے، میں چوری چھڈ نہیں سکدا، مینوں چوری کرن دی اجازت دے دیو تے مرید کر لو۔ مہر علی نے فرمایا، مرید ہو جا، چوری کریں، پر جتھے اذان دا ویلا ہووے، اوتھے اذان پڑھ چھڈیں۔ پنج اذاناں، جتھے اذان the time ہووے نا، اذان پڑھ دئیں تے چوری کردا رہ۔ غلام محمد آکھیا، جی گل پکی۔ بیعت ہو گیا، مرید ہو گیا، چوریاں کرن لگ گیا۔ اک رات چوری کیتی، سامان بڑا کی سیٹھ لٹیا۔ اس آکھیا، ماڑے کمی نوں لٹنا کی فائدہ، کوئی چودھری لٹاں۔ میری ہلے سوئی نہیں لگی تے تہاڈی بس ہو گئی ہے۔ اس آکھیا، کسے چودھری نوں لٹاں۔ کپڑا ڈاہیا۔ ایویں نہیں۔ اک 22 سالہ جوان امین پور بنگلے ول رہندا سی۔ بتی چک وچ اوہدا مسکن سی، اوتھے اوہدا گھر سی۔ عمر اوہدی تقریباً 22، 23 سال سی، اوتھے رہندا سی۔ اس آواز سنی اک وادی عزیز وچ اک مرد قلندر آیا ہے، جیہدا نام محمد علی ہے۔ آہا، اللہ۔ ٹر پیا بتی چکوں، سوہنے سوہنے قدماں نال، آہا، نکی نکی چال نال۔ ہائے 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 ہائے۔ اللہ۔ توجہ کریں یار، توجہ کریں، توجہ۔ تسی نہیں ویکھیا، میں سید پاک ویکھیا ہے۔ اللہ دی سونہہ، میرے نال دے بوٹے وی سک گئے۔ اللہ۔ میں تقریباً 7 مہینے حضور زریں زربخت سلطان الاولیاء حضرت خواجہ صوفی نواب الدین صاحب نال سفر کرایا۔ اللہ۔ رحمت اللہ علیہ۔ 8 سال حضور قیوم پنجم حضرت خواجہ محمد معصوم رحمت اللہ علیہ، آپ دے نال سفر کرایا ہے۔ اللہ۔ 13واں سال مینوں وادی آلے دولہے نال ہی۔ ہائے ہائے ہائے، حق، حق، حق۔ توجہ کریں۔ پر اللہ دی سونہہ، جیہڑے وادی آلے نتھ پائی اے نا، قسم رب دی، میں بڑا اکھڑ خطیب ہاں۔ مینوں ہن وی میرے محبوب الٰہی فرماندے نیں، شاہ جی تینوں اک قتل معاف ہے۔ میں جو بیٹھا، میں جو بیٹھا۔ توجہ کریں یار، اللہ دی سونہہ، انھے کاملاں دے زمانے ویکھے، پر جے نوکری کیتی تے بیعت کیتی تے محبوب الٰہی دی۔ اللہ، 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 سبحان اللہ۔ زریں زربخت نے مینوں بیعت نہیں کیتا، ادوں میں بچہ ساں۔ حضور قیوم پنجم دا زمانہ میرے جوانی سی۔ میرے بابا جی بلال بوہروی دا زمانہ سی، اسی سرگودھے رہندے ساں، جوانی سی۔ جنہوں آکھاں، آکھن، "کھلو جا، کھلو جا، کھلو جا۔" میں کہیا، "حضور، ایہدی وجہ؟" آکھیا، "تیرا فیض محبوب الٰہی کول ہے۔" اللہ، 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 سبحان اللہ۔ حق، حق۔ تے جیہڑے میرے ماہی نے رنگ لائے نیں، جے میں اک اک دساں تے تسی حیران ہو جاؤ۔ پر توجہ کریں یار، 22 سالہ نوجوان بتی چکوں ٹریا۔ جدوں وادی عزیز، ادوں دربار شریف بہت نیواں سی، سڑک بڑی اچی سی۔ تے سامنے سید زادہ کھلوتا نا، تے میرے بلال بوہروی نے ویکھ کے آکھیا، "کیویں؟" اللہ، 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 اللہ۔ کیویں؟ وائے، کیویں؟ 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 آکھیا، "حضور، بیعت ہونا ہے، مرید ہونا ہے۔" آکھیا، "نہیں، بیعت ہونا نہیں آیا۔ ایہہ تہاڈے گھر دی چٹی ٹوپی میں دریا دے کنارے بہہ کے اللہ ہو دیاں ضرباں نال چٹی کیتی ہے۔ ہن جدوں چٹی ہو گئی ہے تے اپنی امانت لین آ گیا۔ ایہہ تے تہاڈے گھر دی امانت ہے۔" اللہ، اللہ۔ اسی تے اینوں چمکان والے ہاں، اسی تے چٹی کرن والے۔ کی لینا ای سید زادیا؟ دولت، زر، مال، اج نوجوان نوں پچھنا، پر اک کار ہے، دوجی مل جائے تے بڑی چنگی ہے۔ پر نہیں، میرے سید بادشاہ نے انج کپڑا ڈاہیا۔ اس آکھیا، "اوانا پاک ہی پانا۔" حق، حق، اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حق، حق۔ علی دی اولاد ہے۔ تے ادھر زہرا دا پتر ہی۔ ہائے ہائے۔ اللہ۔ حسنی حسینی سید ہی۔ بھج نس کے سید نہیں بنیا۔ ایہہ حسنی حسینی سید ہی، نجیب الطرفین سید ہی۔ ایہہ ماں والوں حسنی ہے، پیو والوں حسینی ہے۔ پاک ہی بنا۔ اللہ، اللہ۔ سمجھیں یار، سمجھیں، سمجھیں، سمجھیں۔ سید بابا، دولت دے دیاں؟ کہ نہ، دولت تے نوکرانی ہے ساڈی۔ بولیں، بولیں، بولیں یار۔ دولت تے ساڈے گھر دی نوکر ہے، اسی تے ٹھوکر تے نہیں لکھدے۔ سیدا، کی لینا ای؟ آکھیا، فقر دے دے۔ ہائے ہائے۔ بڑی اوکھی گل، تہانوں نہیں سمجھ آنی۔ اللہ۔ فقر دے دے، فقیری دے دے، فقیری دے دے، فقیری دے دے۔ آکھیا، سید پاک، بڑی اوکھی گل ہے۔ فرمایا، دے تے سہی، اساں شروع توں سہندے آئے ہاں۔ اللہ۔ ہائے ہائے، نہیں سمجھیا یار۔ اسی شروع توں سہندے آئے ہاں، فقیری دے دے۔ بادشاہ نے فقر دی جھولی بھری، موڈھے رکھی۔ جدوں سید زادہ ٹریا نا، پچھوں میرے بلال مہروی آواز دتی، سید پاک، ٹر پئے اپنا حصہ لے کے؟ آکھیا، حضور، فقر منگیا، فقیری منگی ہے، نوکری تیرے در دی منگی ہے، تے نانے دادے دی نوکری منگی ہے، ٹر پیاں۔ فرمایا، گل سن، فقیری توں منگی ہے، میں دتی ہے، پر یاد رکھیں، قیامت تک تیری اولاد وچ، تیری نسل وچ ہر کوئی بادشاہی بھی کرے گا، فقیری بھی دے گا۔ اللہ، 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 اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آ ست، اٹھ، نو گڈیاں دا قافلہ جدوں آیا نا چھ چک چ، اللہ دی سونہہ، میرے دل نے آکھیا، واہ بلال مہروی۔ اللہ، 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 اللہ۔ ہائے ہائے، حق۔ سوہنا۔ کیسی بادشاہی دتی آ، کیسی بادشاہی دتی آ۔ ایہہ فقیری ہے۔ ہائے ہائے ہائے۔ اللہ، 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 حق ہے۔ اللہ۔ توجہ کریں یار، توجہ کریں، توجہ کریں، توجہ کریں۔ او چوری کر، گل یاد ہے؟ چوری کر، پر جتھے ٹائم ہووے اذان دا، اذان پڑھ دیا کر۔ ٹر پیا۔ اس آکھیا، روز روز کی کرنی، کہ تگڑے دی چوری کریے۔ کہ سیٹھ دے گھر گیا، کپڑا ڈاہیا۔ او بول تے سہی یار۔ جو کول مال متاع سی پایا، پنڈاں بھریاں۔ بھردیاں، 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 بھردیاں فجر دی اذان دا ویلا ہو گیا۔ ونڈاں بھر لئیاں، مال و متاع اکٹھا کر لیا۔ فجر دی اذان the time ہو گیا۔ فجر دی اذان دا ویلا ہو گیا۔ مرشد نال وعدہ کیتا اے اذان دا۔ ہن چوری تے ٹائم کراں، ایتھوں نکلاں تے فجر دی اذان دا ویلا لنگھ جانا اے۔ ہن کی کراں؟ اس آکھیا، سوہنیا، تینوں لجاں، توں آکھیا اذان ویلے اذان دئیں، ہن ٹائم ہو گیا اے، ایتھوں نکلاں تے لیٹ ہو جاواں گا، ایتھے ہی کھلو۔ اس آکھیا، اللہ اکبر، اللہ اکبر۔ سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ گھر آلیاں پاسے بدلے۔ بھئی بانگ تے ساڈے گھر۔ اللہ، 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 اللہ۔ نہیں سمجھے۔ چودھریاں گھر بانگ ہونی بڑی حیرانگی دی گل اے۔ نہیں سمجھیا یار۔ پاسے بدلے۔ آواز کتھوں آندی اے؟ اشہد ان لا الہ الا اللہ۔ ہک اٹھیا، دوآ اٹھیا، تیجا اٹھیا، چوتھا اٹھیا۔ او اذان کتھوں ہوندی پئی؟ اذان کتھے؟ اذان۔ ایہہ اودوں کوئی نہیں سی۔ اللہ، اللہ، اللہ۔ اذان کتھے؟ اشہد ان محمدا رسول اللہ۔ سبحان اللہ۔ نسے سجے کھبے، نسدیاں نسدیاں جدوں آئے نا ڈرائنگ روم وچ، نہیں سمجھیا؟ پنڈاں بنھیاں پئیاں نیں، اک بندہ پیا بانگ دیندا اے۔ انہاں آکھیا، ساڈے گھر اذان۔ نورا توں وی آ، گامیا توں وی آ، کھیریا توں وی آ، گھسیٹیا توں وی آ۔ اوہ سارے اکٹھے ہو گئے۔ انہاں ویکھیا بانگ پئی ہوندی اے، پنڈاں کول بیٹھیاں پئیاں نیں، اذان پیا کوئی دیندا اے۔ اوہ جدوں اذان توں ویہلا ہویا نا، انہاں پیر پھڑ لئے۔ انہاں آکھیا، او بھائی سوہنیا، ایہہ اذان تے ساڈے گھر۔ حق، سبحان اللہ۔ اذان تے ساڈے گھر۔ انہیں کہا، اگر سے بت ہے جماد کی آستینوں میں، مجھے ہے حکم اذاں لا الہ۔ ہائے، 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 ہائے۔ نہیں سمجھیا؟ کل کوئی چھ چک لا آکھے بھئی سید پاک ٹکر کھان آیا اے، تے پھڈے منہ دے کہن دا۔ جے کوئی آکھے پیسے لین آیا اے، تے تف اوہدی زندگی تے۔ اوئے کملیا، ایہہ تے نانے دا دین دسن۔ اللہ، اللہ، اللہ۔ حق اے، حق اے، سچ، اللہ۔ ایہہ تے نانے دا دین دسن آئے۔ اللہ دی سونہہ، ٹکر تے ایہدے نوکراں نوں بتھیرے ای۔ اللہ، اللہ، اللہ۔ پیریں لگ گئے۔ حضور جے اذان دتی اے نا، تے جماعت وی کراؤ۔ جے سوہنیا اذان دتی اے نا، جماعت وی کراؤ۔ میں کہیا، اوئے کملیو، میں چور ہاں۔ اللہ۔ میں ڈاکو ہاں، چور ہاں، چوری کرن آیا ساں، ٹائم ہو گیا، اذان پیا دینا۔ انہیں آکھیا، بابا جی، سانوں نہیں پتا، جے غوث دے کمرے چ چور وڑ جے تے قطب تے ابدال بن۔ سبحان اللہ، اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ او قطب تے ابدال بن جاندا اے۔ تے سید زادیا، او توں تے سیداں دی نوکری کرن والا لگنا ایں۔ جماعت کرا، جماعت کرائی۔ بابا جی، ساڈے لئی دعا کر دیو۔ اللہ۔ انج جدوں ہتھ چکے نا، اس آکھیا، گولڑے دے شہنشاہا، جے چور آں تے اینا بے ادب ہوندا اے؟ اللہ حق، اللہ اللہ۔ واہ۔ ایہہ محفل مک جائے گی نا، سلام پڑھ کے جدوں گھر جاؤ گے نا، انج بٹن کھول کے، انج جھاتی پا کے ویکھنا بھئی اسی کی آں، ایہنے کی کر آہا، حق، اللہ، اللہ۔ حق، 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 سوہنا۔ اللہ، اللہ۔ نہ تھی اپنے عیبوں کی کچھ خبر لوگوں، رہے لوگوں کے عیب چھانٹتے، پڑی اپنے جرموں پہ جب نظر تو نگاہ میں کوئی برا نہ رہا۔ اس آکھیا، گولڑے دے شہنشاہا، جے جھوٹی موٹھی بانگ دتی اے چور ہو کے، تے اینا ادب اے، تے جے صحیح دیاں تے؟ اللہ حق، اللہ، اللہ۔ اوئے بول تے سہی یار۔ سبحان اللہ۔ او بول تے سہی یار۔ بول تے سہی یار۔ جے صحیح دیواں تے مڑ کی بنے گا؟ ایہہ پئی آ پنڈ، نہیں لے جانی۔ اللہ حق، سبحان اللہ۔ اج توں بعد میں چور نہیں۔ نہیں۔ نوکر رسول ہاں۔ میرے علی، تیری غلامی کراں گا۔ اس آکھیا، جے کریں گا نا، یا شہنشاہ بنا دیاں گا۔ اللہ، اللہ، اللہ۔ واہ، واہ، واہ۔ اللہ دی سونہہ، میں اپنی زندگی چ ویکھے ہیں، او بتی چک چور تے ڈاکو جاندے ویکھے۔ بے شک۔ میں ویکھے، تساں نہیں ویکھے ہونے۔ چور ڈاکو جاندے ویکھے، پر میرے سید نے حق ہے، حق، حق ہے، حق۔ رنگ لا چھڈے، رنگ لا چھڈے۔ فیر مینوں کہن دینا، میرا سید ولی نہیں ہو، ولی گر ہی۔ ہائے اللہ۔ ہائے ہائے، واہ۔ اللہ۔ ولی گر، بے شک۔ حق۔ اچھا، اکو گل تے بات ختم۔ 65 سال عمر ہو گئی، ہن تقریر دے قابل نہیں رہ گیا، ہن تے میں نشانی طور رہ گیا۔ لیکن بس کرنٹ جدوں آوے نا، سبحان اللہ۔ اللہ۔ اچھا، انج کہہ لاں بھئی جے شریکا چنگا ہووے تے۔ ہاں، اللہ، اللہ، اللہ۔ اللہ دی سونہہ، جے برادری چنگی ہووے تے میں مر کے وی نہیں مردا۔ ہائے، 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 واہ۔ جے تیری نظر ہووے۔ نظر ہووے۔ حق ہے۔ اے بابیاں نوں پچھ۔ توجہ، آخری بات۔ صوفی صاحب بہہ جاؤ۔ اے سوہنیو، جنے مینوں ملے ادھے تینوں دیاں گا، بہہ جا۔ آ بہہ جا۔ ادھے ادھے دوویں ونڈ لاں گے، محکمہ اکو تے چھر چھر کر کے لینا، میں گل سنا کے لینا۔ بہہ جا۔ توجہ کریں، او بات ہل جاندی ذرا۔ ہن ایہہ وچارے بول نہیں سکدے، تینوں روپیہ کتھوں دین؟ توجہ کریں یار۔ پرانے زمانے چ، بابا کوئی سمجھے گا میری گل، مکاناں دے کونیاں چ اک حشرات الارض چوں کیڑا ہوندا سی، کیڑا، جنہوں گھر گرشتن کہندے سن۔ بات سمجھیں یار، اوہنوں گھروندی کہندے نیں اردو چ، اردو چ گھروندی، پنجابی چ گھر گرشتن، انگریزی چ اڈلٹ۔ میں کیہڑا کلفیاں ویچن والا مولوی ہاں؟ توجہ کریں یار۔ مٹی دے گھراں دے کونیاں چ مٹی دا گھر بناندی سی۔ تے جنہوں بخار ہوندا سی نا، لہندا نہیں سی۔ ہن تے شر کر کے ٹیکا لاندے نا، اگے ٹیکا نہیں سی لاندے۔ او مٹی دا گھر، گھر گرشتن دا پٹ لیندے سن تے کولے چ گھول کے نا پانی چ جنہوں پیاندے سن، اوہدا بخار لہہ جاندا سی۔ اوہنوں گھر گرشتن کہندے نیں اردو چ۔ پنجابی چ گھر گرشتن، اردو چ گھروندی۔ ہن او گھروندی، گل آخری ہے، مساں مساں ہتھ لگدا یارو، ایہہ کرماں دا ویلا، رب جانے مڑ نال سبب دے کدوں ہووے گا میلا۔ پتہ نہیں اگلے سال جو چھ چک دا پروگرام ہووے تے سائیں نے جے مینوں جے نہ کیتا تے سارے چودھری زور لا لو، میں کوئی نہ آؤنا۔ سائیں دی پچھ پچھ تے آؤنا میں تے۔ واہ، واہ، واہ۔ ایہہ بھاویں میرا مادی والا کرے تے بھاویں بدی والا کرے۔ ہائے، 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 ہائے۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دی سونہہ، مینوں کسے ہور در تے جاندیاں ویکھ لے تے میں تیرا مجرم ہاں۔ اللہ۔ نہیں ہو جاندا۔ کیوں؟ میرے وادی والے نے جے نوازیا ای تے بتی والیاں نوں نوازیا ای۔ جگ نوں رنگ لائے نیں، پر جو انہاں فیض لیا نا، اپنے گھر دا کھوہ کے لیا اے۔ اوہ جائیداد تے سیداں دی اے نا۔ باقی نے تے کیتی لینی اے۔ توجہ کریں یار۔ اوہ گھر گرہستن، نہ انڈے دیندی اے، نہ بچے دیندی اے۔ جیہڑا میٹرک توں اتے بندہ، اوہ میری گل سمجھے گا، دوجی تیجی پڑھن والا اوہ نہیں سمجھ سکدا۔ ایہہ فرسٹ ایئر the subject اے، سمجھیں۔ اوہ گھروندی نہ انڈے دیندی اے، نہ بچے دیندی اے، پر اوہدی افزائشِ نسل چلدی اے۔ اوہ کی کردی اے؟ مٹی دا گھر بنا لیندی اے مکان دے کونے چ تے اڈدی اے۔ اڈدیاں اڈدیاں کسے ڈھیر کوڑا کرکٹ تے بہہ جاندی اے۔ اک چھوٹا جیہا کیڑا لیندی اے، جنہوں انگریزی والے لاروا کہندے نیں۔ انج اکھ نال نظر نہیں آندا، خوردبین تے دوربین نال نظر آندا اے۔ اوہنوں انگریزی والے لاروا کہندے نیں۔ اوہ کیڑا لاروا لے کے اپنے مٹی دے گھر چ لے آندی اے، لیا کے اوہدے کن چ 21 دن ہو، ہو، ہو۔ میں پریکٹیکلی گل دس رہیا، فرسٹ ایئر the subject ای۔ تے گل کوڑی ہووے تے میرا خون معاف اے۔ توجہ کریں۔ اوہ اڈدیاں اڈدیاں کیڑا لیندی اے، جنہوں لاروا کہندے نیں۔ مٹی دے گھر چ لیا کے 21 دن ہو ہو دی ضرب لاندی اے۔ اوہ لاروا پیوپا بندا اے۔ جدوں تھوڑے جیہے اوہدے بال نکلدے نیں نا، اوہنوں پیوپا کہندے نیں۔ جدوں 21 دن پورے ہوندے نیں، اوہ لاروا گھرونی والی شکل اختیار کر جاندا اے۔ جدوں گھرونی والی شکل اختیار کردا اے نا، تے اوہ گھروندی، اوہ مٹی دا گھر اوہنوں دیندی اے، خود مر جاندی اے۔ خود دنیا توں چلی جاندی اے۔ ایہہ زندگی آ، ایہہ سکیچ آف لائف ای گھروندی دی۔ کملیا، ایہہ اللہ دے ولی سیروا فی الارض، اللہ دی زمین تے سیر کردے نیں۔ تے جدوں منیا منایا، نہ داڑھی، نہ مچھاں، نہ وال، نہ نماز، نہ روزہ، اوہ لاروا ای، کیڑا ای، اوہنوں چکدے نیں تے لے جاندے نیں اپنے مٹی دے گھر۔ تے کول بہا کے اوہدے کن چ ہو، ہو۔ اللہ۔ توجہ یار۔ ہو ہو دی ضرب لاندے آ۔ جدوں ایہہ ہو ہو دی ضرب لاندے نا، اوہ لاروے توں پیوپا، پیوپے توں اڈلٹ، اڈلٹ۔ اللہ، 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 سبحان اللہ، اللہ، اللہ۔ داڑھی نکل آندی، زلفاں آ جاندیاں، نماز دی پابندی آ جاندی اے، تاج سر تے آ جاندا اے۔ کوئی پچھے تینوں کی ہویا؟ اوہ آہندا مینوں کجھ نہیں ہویا، میں کسے دا۔ اللہ، سبحان اللہ، حق اے۔ توجہ کریں یار۔ پھر آواز آندی اے، اس نشانی کے جو سگ ہیں وہ نہیں مارے جاتے، میرے گلے میں بھی ہے دور کا ڈورا تیرا۔ آہا، واہ، واہ۔ توجہ کریں یار۔ اللہ، اللہ۔ جدوں بال و پر نکل کے پیوپا، اڈلٹ بن جاندا اے، گراؤنڈی مٹی دا گھر دیندی اے، ایہہ جبہ تے دستار دیندے نیں۔ اللہ حق اے۔ اللہ، اللہ۔ ایہہ جبہ تے دستار دیندے نیں تے کہندے نیں، جا، جیہڑا تینوں اساں ذکر سکھایا، ایہہ جگ نوں سکھا۔ اللہ۔ ایہہ جگ نوں سکھا۔ تے سوہنیا، آپ آہدے نیں اسی ٹر چلے آں۔ سوہنیا کتھے؟ آکھیا لوکاں دے مزاراں چ وی مردہ آں، اسی مزاراں چ وی زندہ آں۔ ہائے، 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 ہاں۔ بس جنہاں تاج سجائے نیں، اللہ انہاں نوں مبارک کرے۔ جنہاں دے سراں تے نہیں، قسم رب دی، پرانے زمانے چ جیہڑی سر توں ننگی مائی ہوندی سی نا، کہندے سی، "ایہدا خاوند مر گیا، ایہہ رنڈی اے، ایہہ بیوہ اے۔" اللہ، اللہ۔ او کملیا، رنڈا تے بیوہ نہ ہو۔ ایہو مثل زمانے مشہور ہوئی۔ پیاسا کھوہ دے ول آوے۔ اج ویکھو رجاگے نے باغ چھڈے، اج کھوہ پیاسے دے ول آیا۔ اللہ اللہ، سبحان اللہ۔ اللہ۔ اج ہتھاں چ ہتھ دے کے پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ، تاکہ تیری پہچان ہو جائے۔ اللہ کریم محبوب آباد والے سیداں نوں آباد و شاد فرمائے، میرے وادی والے ماہی نوں عمر خضر عطا فرمائے۔ وما علینا الا اللہ۔ ماشاءاللہ، حضرت محترم قبلہ شاہ زین بڑی خوبصورت گفتگو فرما رہے تھے۔ اللہ تعالیٰ آپ کے علم اور عمر میں